کوئی جاگدا ہے کوئی اللہ دا ولی اٹھ کے اللہ دی بارگاہ چ طلب کردا ہے یا اللہ میرے گناہ معاف فرما دے میری فلاں پریشانی دور فرما دے فلاں مشکل آسان فرما دے لیکن جدو شعبان دی 15ویں رات آندی ہے ادو ادھی رات دا انتظار نہیں کیتا جاندا بلکہ جدو غروب آفتاب سورج ڈھلن لگدا ہے مغرب دا ویلا ہوندا ہے اس وقت اللہ کریم اپنی شان دے لائق آسمان دنیا تے جلوہ گار ہو جاندا ہے سرکار فرماندے نے عام راتاں دے وچ گناہگار اپنی بخشش نیکوکار ادھی رات تو بعد پچھلی راتی اٹھ کے اللہ دی بارگاہ چ معافی طلب کردا ہے یا اللہ مینوں معاف فرما دے یا اللہ مینوں معاف فرما دے مشکل آسان فرما دے او کریم اللہ کسے دی قبول فرمائے یا نہ فرمائے او دی مرضی ہے لیکن جدو مغرب دی نماز دا وقت شروع ہوندا ہے غروب آفتاب دے وقت 15 شعبان دی شام اللہ کریم خود اعلان فرماندا ہے کوئی میرے کولوں معافی طلب کرن والا تے میں معافی عطا فرما ہے کوئی میرے کولوں مغفرت طلب کرن والا ہے کوئی ایسا جڑا رزق تے ہتھوں تنگ ہوئے تے میرے کولوں رزق منگے تے مینوں رزق عطا فرماوا ہے کوئی بندہ ایسا جنوں پریشانی ہوئے تے پریشانی دور کرنے واسطے التجا کرے تے میں اودی پریشانیاں دور فرما دا ہے کوئی ایسا بیمار جڑا میری بارگاہ چ اپنے واسطے شفا طلب کرے تے میں رب ہو کے نو شفا بھی عطا فرمان والا حضور فرماندے نے اس طرح دیاں صداواں آندیاں رہن ہے کوئی منگل والا ہے کوئی صبح تک جنی دیر تک فجر دا ویلا شروع نہیں ہوندا اس وقت تک کہ صداواں آندیاں رہندیاں تے کتنے غافل نے وہ لوگ جڑے ایسیاں راتاں بھی سو کے گزار دیندے ایسیاں راتاں بھی سو کے اگر ساری رات نہیں چلو کچھ نہ کچھ تے مالک دی بارگاہ سے کھڑے ہو کے عرض و معروض تے کرنی چاہیے ورنہ جڑے لوگ سمجھدار اور دانا لوگ نے وہ وقت ضائع نہیں کردے ساڈے معاشرے دے اندر تے ایک عجیب طرح دا رواج ہے شعبان دے اندر اے جڑی شب برات آندی بچیاں نے پٹاخے پکڑے ہوندے شور شرابہ گلی دے وچ فضول خرچی ہو رہی ہے محلے والیاں دا سکون برباد کیتا جا رہا ہے بچیاں دا نقصان ہو جاندا ہے کسے دا ہاتھ جل جاندا ہے کسے دے کپڑے جل جاندے ہیں کسے دی اکھ چنگاری پے جاندی ہے بچیاں دا نقصان ہو رہا ہے والدین کولوں آخر بچے پیسے لے کے جاندے نے والدین اپنے بچیاں دی تربیت کیوں نہیں فرماندے سانو شروع دن تو بچیاں نو یہ سکھایا جاندا ہے کہ جو مرضی کر دے پھر کوئی گل نہیں اگر اس رات باپ اپنے بیٹے دی انگلی پکڑ کے مسجد دے اندر چلو مسجد بھی تسی چھوڑو یار مسجد تے اللہ دا گھر رہے ویسے تھے آنا تے افضل ہی عبادت ہے تسی بیٹھ کے آ کے بیٹھ ہی جاؤ تے عبادت ہی عبادت ہے لیکن اس تو علاوہ بھی اپنے گھر دی کسی نکر دے اندر اپنے آستانے اپنے گھر دے اندر آشیانے دے اندر یا مسجد وچ لیا کے بچے نو سکھایا جائے کہ بیٹا اس طرح سجدہ کرو بیٹا اس طرح نماز پڑھو خود دعا منگی جائے تسی ویکھیا نہیں جدوں ماں بچہ بالکل چھوٹا ہوندا ہے تے ماں جدوں نماز پڑھدی ہے بچے نو پڑھنی تے نہیں آندی لیکن وہ بھی سر سجدے دے اندر رکھ دیندا ہے تے ماں دعا کر دی تے بچہ بھی ہاتھ چک لیندا حالانکہ انہوں نہیں پتا میں کی منگنا ہے تے سر سجدے چ رکھ کے کی اللہ دی بارگاہ چ میں التجا پیش کرنی لیکن پھر بھی وہ نقل اتار دے اگر باپ اپنے بیٹے نو ماں اپنی بیٹی نو لے کے گھر دے اندر اللہ دی بارگاہ چ عرض و معروض کرے تے اے کیویں ہو سکدا ہے کہ بچے آن والے وقت دے اندر اپنے والدین دے نافرمان ہو جان اللہ دے نافرمان ہو جان اے کس طرح ہو سکدا ہے پھر تویز لین دی لوڑ نہیں پیندی کہ قاری صاحب تویز دیو بچہ حکم نہیں مندا بچہ میرے خرچے نہیں پورے کردا اگر تسی اس وقت تربیت دا جدو ویلا سی تربیت کیتی ہوندی عیاشیاں نہ اڑائیاں ہوندیاں بے پرواہی نال کام نہ لیا ہوندا تے اج او ویلا نہیں سی آنا کہ بچے تواڈے سامنے زبان درازی کرن اے دے وچ سب تو زیادہ قصور والدین دا ہوندا ہے کچھ ہوندے نے جڑے غلط صحبت دی وجہ تو ورنہ والدین دی لاپرواہی دی وجہ تو بچہ غیر دی غلط صحبت دے اندر جاندا ہے اگر والدین نظر رکھن بچے نو نماز روزے دی تلقین کردے رہن نال لے کے چلن بچپن دے اندر پھر نوجوانی دی حالت دے اندر اس بچے نو مسجد چاندیاں شرم نہیں آندی آج دا نوجوان تے مسجد چ آندا تو کہندا کہ یار میں تے نماز ہی نہیں پڑھنی آندی میں سجدہ کراں گا لوگ میرے ال ویکھن کے پتہ نہیں کی ہوئے گا تو آ کے نماز پڑھدا حالانکہ او دل کوئی بھی نہ پاوے ویکھدا ہوے اونوں انج لگدا کہ جویں سارے لوگ میری طرف ہی دیکھ رہے تے میں شاید سجدہ نہیں کر رہا ٹھیک یا شاید مینوں ہاتھ بنن دا نہیں پتہ او دی وجہ کہ شروع تو عادت نہیں ہن آندا ہے تے او دا دل شیطان نہیں لگن دیندا یا کسی ایسے بندے دے ہاتھ چڑھ جائے جڑا انہوں پکڑ کے جنت دا راستہ دکھا دے تو ایسا کمال کون کرے تو اے او رات ہے کہ اس رات دے اندر لاپرواہیاں تے سجے کھبے جان دی بجائے اللہ کریم دی بارگاہ چ کھڑے ہو کے اپنے گناہاں دی معافی طلب کیتی جائے سید عائشہ تو صدیقہ توجہ فرماؤ پیار نہ کو نہ سبحان اللہ
اپنے ذوق نال بھی گفتگو کرانگے لیکن یہ بڑی مین اور اصلاحی باتاں نے اگر تسی انہاں نوں ایک دو بندہ بھی اپنا گیا تو سمجھ لو کہ پورے جمعہ پڑھان دا مقصد بلکہ میری زندگی دا مقصد پورا ہو جائے گا۔ سید عائشہ تو صدیقہ فرماندیاں نے کہ ایک رات میں دیکھیا، وہ رات کیڑی سی؟ شعبان دی 15ویں رات سی۔ آپ فرماندیاں نے میں دیکھیا سرکار علیہ الصلوۃ والسلام بستر تو اٹھ کے تے جنت البقیع دی طرف چلے گئے۔ میں اٹھی تے میں بھی سرکار علیہ الصلوۃ والسلام دے پیچھے پیچھے چلے گی تو سرکار علیہ الصلوۃ والسلام نے دیکھا کہ عائشہ پیچھے آئی۔ سرکار نے فرمایا عائشہ کی گل ہے؟ تو میں عرض کی تھی یا سیدی یا رسول اللہ مینوں ایک پریشانی سی کہ تسی میرے تو علاوہ کسی اور ازواج مطہرات دے کول چلے گئے، اپنی کسی اور زوجہ دے کول تشریف لے گئے ہوگے۔ تو سرکار علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسی بات نہیں عائشہ، پتہ ہے آج کون سی رات ہے؟ اللہ اور دا رسول بہتر جانے۔ سرکار نے فرمایا شعبان دی 15ویں رات ہے اور اے او رات ہے، اس رات دے اندر اللہ کریم میری امت دے گناہگاراں نوں بنو کلب دیاں بکریاں دے جسم اتے جتنے وال نے نا انہاں والاں دی تعداد دے برابر میری امت دے گناہگاراں نوں جنت دا انعام عطا فرمائے گا۔ اے بنو کلب دی بکریاں دا کیوں ذکر؟ او دی وجہ ہے کہ او قبیلہ عرب دے اندر بنو قلب دا او لوگ بکریاں زیادہ پال دے سن، بکریاں دی تعداد انہاں کول زیادہ ہوندیاں سی اور بکری دے جسم تے وال بھی زیادہ ہوندے سن۔ تو بکری دے جسم دے اتے تے پورے قبیلے دیاں بکریاں دے جسم اتے وال نے او گنتی دے اندر نہیں آ سکدے۔ ایدا مطلب ہے کہ سرکار فرماندے نے بے حساب ایسے لوگ جنہاں تے جہنم لازم ہو چکی سی اللہ کریم انہاں نوں جنت دا انعام عطا فرماندا ہے۔ بے حساب لوگاں بے حساب لوگاں نو تو اس رات نو سو کے یا پٹاخے وغیرہ چلا کے یا گلی محلے دے وچ بیٹھ کے حکا چلاندیاں یا لوکاں دی چغلی کردیاں اس طرح نہیں گزارنا چاہیے، اللہ دی عبادت کردیاں وقت نو گزارنا چاہیے۔ سرکار فرماندے نے کچھ لوگ ایسے نے جڑے اس رات دے اندر بھی اللہ دی بارگاہ چ معافی دے طلبگار نہیں ہوندے، معافی نہیں نصیب ہوندی، ایسے بھی ہیں لوگ بدبخت۔ سرکار نے فرمایا او لوگ جڑے متکبر نے، تکبر کرن والے، اپنے آپ نو بہت اچا سمجھن والے، اپنے آپ دے اندر دوسرے نو حقیر جانن والے، اپنے آپ نو سب تو اعلیٰ تے عرفہ سمجھن والے، او اس رات بھی اللہ دی بارگاہ دے وچ معافی دے مستحق نہیں ہوندے۔ قطع تعلقی کرنے والے، رشتہ توڑن والے، سرکار نے فرمایا اے لوگ انہاں لوکاں دی توبہ اس رات بھی اللہ قبول نہیں فرماندا۔ وہ لوگ جڑے حسد رکھتے ہیں دل دے اندر کینہ تے بغض کسی مسلمان بھائی دے متعلق، سرکار نے فرمایا اے او بدبخت نے جنہ دی اس رات دے اندر بھی بخشش نہیں ہوندی۔ ایک روایت دے اندر سرکار فرماندے نے والدین دے نافرمان، اپنے ماں باپ نال اچا بولن والے، انہاں دے سامنے بد سلوکی کرنے والے، وہ لوگ جتنا بھی متھا رگڑن اس رات چاہ کے انہاں نوں معافی نہیں مل سکتی جتنی دیر تک والدین نوں معاف فرما دے۔ تو کوشش کرنی چاہیے اگر انہاں بیماریاں دے وچوں، اے روحانی بیماریاں نے، اگر انہاں بیماریاں دے وچوں اگر کوئی مسئلہ ہے تے اسی اس مسئلے نو دور کر کے اللہ دی بارگاہ دے وچ سجدہ ریزی کریے، سارے مسلمان بھائیاں کولوں معافی طلب کریے۔ یار جانے انجانے دے وچ چاہندے ہویاں نہ چاہندے ہویاں بندے کول کسے دی دل آزاری ہو جاندی ہے۔ انسان ہے نا، نسیان غلطی دا پتلا ہے، کسی نہ کسی جگہ تے بندہ تکبر دا شکار ہو جاندا ہے، تو بندہ سارے انہوں کہے کہ یا اللہ اے میرے پیارے بھائی تمام مسلمانوں کہ اگر میری طرفوں کسی نو دل آزاری ہوئی، پتہ بھی ہوندہ فلاں بندہ میرے تو ناراض ہے تے اے شعبان دی رات آ رہی ہے، پتہ نہیں اگلے شعبان دی رات میسر آئے نہ آئے تے تسی اللہ رسول دی رضا واسطے مینوں معاف فرما دے۔ خدا دی قسم اگر اے مزاج لوگاں دے اندر پیدا ہو جائے تے محبتاں بڑھ جان گیاں، اختلافات ختم ہو جان گے، پیار محبت پھیل جائے گا۔ لیکن اسی اتنے متکبر ہیں، اللہ تعالیٰ معاف فرمائے، اپنی رحمت فرمائے کہ سانو اس چیز دی پرواہ نہیں، کوئی ناراض ہے تے روے ناراض، کوئی رسیا تے اگر میں معافی طلب کرانگا تے مینوں شرم آندی ہے، میری عزت وچ فرق آئے گا، میں کی سمجھن گے پتہ نہیں کی مطلب ہے، یہ وہ کچھ بھی نہ سمجھن، تسی اللہ رب العزت دی بارگاہ دے وچ حاضر ہونا ہے، اپنی آخرت دا سامان اکٹھا کرنا چاہیے۔ حضرت عیسیٰ علیہ السلام آپ ایک پہاڑ دے قریب تو گزرے تھے، آپ نے دیکھا کہ اتنا روشن پہاڑ ہے کہ او دے وچوں شعاواں نکل رہیاں نے تے اس طرح شعاواں نے جس طرح سورج دیاں شعاواں ہوندیاں۔ حیران ہوئے
اچانک وہ پتھر پھٹ گیا, پتھر دے اندر ایک محراب ہے, جس طرح محراب بنیا ہے, محراب ہے, اس محراب دے اندر ایک بزرگ ہستی کھڑی ہے جنہیں سبز رنگ دا لباس پہنے ہے, ہاتھ دے اندر عصا ہے, اور او دی دائیں طرف کھجوراں دی ایک انگوراں دی ایک بیل ہے. تو حضرت عیسیٰ علیہ السلام نے پوچھا, اے اللہ دے نیک بندے, اے کھجوراں دی بیل کیسی, انگوراں دی بیل کیسی؟ وہ آکھن لگا جی یہ میرا رزق ہے جو اللہ نے مینوں عطا فرمائے. تو حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے, بیلیہ تینوں کتنا عرصہ گزر گیا کہ تو اس خلا دے اندر اللہ رب العزت نو یاد کر رہے ہیں؟ وہ بزرگ فرماندے نے, اللہ دے پیارے نبی مینوں 400 سال گزر گئے نے, 400 سال میں اللہ دی عبادت کرنے, 400 سالان تو حضرت عیسیٰ علیہ السلام متعجب ہو کے اللہ دی بارگاہ چ عرض کر دینے, سونیا ربا اے تے تیرا بڑا نیک بندہ ہے, اے دے نالوں نیک تے کوئی نہیں ہو سکدا. اللہ خالق کائنات نے وہی فرمائی, عیسیٰ اے دے نالوں بھی خوش قسمت بندے میری محمد دی امت دے او لوگ نے جنہیں شعبان دی 15ویں رات نو اللہ دی بارگاہ دے اندر گڑ گڑا کے 2 رکعت نفل ادا کر لین گے. انہاں دے 2 رکعت نفل ادا کرنا اے دے 400 سال دی عبادت نالوں افضل تے اعلی. اتنی فضیلت 2 نفل اسی واسطے, حالانکہ میں نو کہنا نہیں چاہیے کہ یار صرف 2 پڑھو, محنت تبلیغ یہ کرنی چاہیے کہ ساری رات عبادت کرو, لیکن ساری رات تو ڈر دیاں لوکی گھر نو چلے جان, کوئی آئے کوئی نہ. میں اس واسطے عرض کر دینا مسلمان بھائی, اگر مسجد دے اندر آیا جائے تے سب تو اعلیٰ تے افضل ہے, اگر نہیں بھی آیا جاندہ تے جس جگہ تے جگہ میسر آ جائے وضو کر کے خصوصاً خالصتاً اللہ کریم دی بارگاہ دے اندر معافی طلب کر دیا ہویا, اپنے گناہاں دی بخشش طلب کر دیا ہویا, 2 رکعت پڑھنے نے, کم از کم 2 رکعت پڑھنے نے. ادھر 2 رکعت نفل پڑھ کے اللہ دی بارگاہ چ التجا کرنا تیرا کم ہے. او کریم رب ایسا ہے, تیرے پہاڑاں جتنے بھی گناہ ہونگے انہاں نو معاف فرمائے گا, تینو جنت دا انعام عطا فرمائے. وہ اتنا کریم رب ہے. حضرت رابعہ بصری, پیار نہ کو سبحان اللہ, خالق کائنات نے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما, جڑے اللہ دے نیک بندے ہوندے نے وہ سوندے نہیں, رات اللہ دی عبادت دے اندر وقت گزار دینے. تسی ویکھو کہ کدی سجدے دی حالت اندر ہونگے, کدی قیام دی حالت اندر ہونگے, کدی رکوع دی حالت تے ہونگے, کدی بیٹھ کے اکھاں چوں اتھرو باندھے ہونگے تے رب دی بارگاہ چوں معافی طلب کردے ہونگے. حضرت رابعہ بصری اے اللہ دے انہاں نیک بندیاں دے وچوں نے جڑیاں دیاں راتاں جاگدیاں گزردیاں نے, اللہ کریم دی بارگاہ چ اپنی مغفرت طلب کردیاں گزر جاندیاں. اسی طرح ایک رات عبادت کر رہی ہیں تے چور داخل ہویا حضرت رابعہ بصری آپ دے مکان دے اندر. تو حضرت رابعہ بصری آپ نے ساری زندگی سادگی نال گزاری, انہیں گھر دا کونا کونا چھانیا, اس نو کرچ بھی گیا, ادھر بھی پھولیا ادھر بھی پھولیا, کوئی شے ہی نہ ملی, کوئی چیز نہ ملی. تے اخیر غصے دے اندر آیا کہ بھی کاند بھی ٹپی, محنت بھی کیتی, سارا کچھ کیتا تے پر جناب ملی بھی شے کوئی نہیں. تے واپس جان لگا, یاد رکھو جڑا اللہ والیاں دے نال لگ جائے انہاں دے کول جائے کدی خالی نہیں آن دیندے, کچھ نہ کچھ دے کے ہی گل دیں. شیخ عبدالقادر جیلانی پیر غوث پاک رضی اللہ تعالیٰ نو آپ دے گھر دے اندر بھی چور داخل ہویا, آپ نوافل ادا کر رہے ہیں. گھر دے اندر جدو داخل ہویا تھوڑی دیر تے دستک ہو گئی, آپ نے سلام پھیریا, پوچھا کون؟ خضر علیہ السلام. کس واسطے آئے ہو؟ فلاں علاقے دا کتب فوت ہو گیا, کتب دی ضرورت ہے, کتب ادا فرماؤ. شیخ عبدالقادر جیلانی آپ فرماندے نے بھائی تو چلا جا, کل صبح کوئی بندہ ایسا دیکھاں گے جڑا اس قابل ہویا جنہوں کتب دا مرتبہ تے مقام عطا فرمانا ہوئے, انہوں مقام دیاں گے تے تواڈے حوالے کر دیاں گے. حضرت خضر علیہ السلام شیخ عبدالقادر جیلانی آپ دی بارگاہ چ عرض کر دینے, عبدالقادر جے فلاں علاقہ تباہ ہو گیا, لوگ گمراہ ہو گئے تے پھر ذمہ داری بھی تھاڈی ہے. عبدالقادر جیلانی آپ فرماندے نے میں ذمہ داری نہیں لیندا, اے جڑا چور لکیاں ہے اینو پھڑ کے لے جاؤ, اے وقت دا کتب ہے.
حضرت خضر علیہ السلام آ گئے. اللہ دے ولی حضرت شیخ عبد القادر جیلانی آپ دے گھر دے اندر جڑا چور لکیا نو گٹوں پھڑ لیا ہے لے کے پہ جاندے نے اور رو رو کے آخدہ میں تے چور. حضرت خضر علیہ السلام فرماندے نے آیا چور سے غوث دی نگاہ پہ گئی ہے اور چور نہیں رہا تینوں ہور دا ہور بنا چھڑیا. اسی واسطے تے اسی پڑھنے ہیں بندے رب دے نظر کر کے تقدیر. مل کے بولو سارے بندے رب دے نظر کر کے تقدیر بدل دے لکھی ہوئی قلم والی تحریر. حضرت رابعہ بصری آپ دے ویڑے دے اندر چور نے چاروں نکرہ ویکھیاں کوئی شے نہ لبی. حضرت رابعہ بصری آپ نوافل ادا کر رہیاں نے سلام پھیر کے جدوں چور نو جاندیاں ویکھیاں آپ فرمان لگیاں بیلیاں کچھ لبیاں ہیں. وہ آکھن لگا میں تے سارا گھر چھان ماریا مینوں کچھ نہیں لبیا. آپ فرمان لگیاں اللہ دے ولیاں دے بوویں تے آیا ہے اے کیویں ہو سکدا ہے کہ خالی واپس چلا جائیں. انج کر جلدی نالو لوٹائیں اٹھا لے لوٹے وچ پانی لے کے وضو تو کر لے 2 رکعت نفل نماز شروع کر دے. جنہ تیرا دل چاہے گا سامان لے کے چلا جائیں جنہ لٹنا ہوئے گا مال لٹ کے لے جائیں. اس بندے نے جناب وضو کیتا وضو کرنے تو بعد جناب 2 رکعت نفل دی نیت کر لئی اللہ دی بارگاہ دے اندر جناب مصلی تے کھڑے آئے ہو گیا. ادھر حضرت رابعہ بصری بھی مالک دی بارگاہ دے اندر سر سجدے دے اندر رکھ کے عرض کر دیا نے سونیا ربا اے کریم مولا اے بندہ میرے گھر چوری کرن واسطے آیا لبیا کچھ نہیں میں انہوں اٹھا کے تیری بارگاہ چے پیش کر چھڑے آئے ہن عطا فرمانا تیرا کم ہے. ادھر رابعہ بصری دعا فرما رہی نے ادھر چور نے جناب جدو رکوع کیتا رکوع کرنے تو بعد سجدے دی حالت اندر گیا تے دل دی دنیا بدل گئی. اور سجدے تو ساری نہیں اٹھاندا رابعہ بصری ویکھ رہیاں نے اللہ دی بارگاہ چ التجا کر رہیاں نے جدو ویکھیا دیر گزر گئی سر سجدے دی حالت چ اٹھاندا کوئی نہیں. تھوڑی دیر گزری اس چور دیاں ہچکیاں بجنیاں شروع ہو گئیاں سسکیاں لے کے رب دی بارگاہ دے اندر روندا ہے عرض کردا سونیا میرے گناہ پہاڑاں نالوں زیادہ پر تیری رحمت نالوں زیادہ کوئی نہیں. اللہ میرے گناہ دریا دے ریت دے ذرات نالوں زیادہ نے سونیا ربا تیری رحمت نالوں زیادہ کوئی نہیں. سونیا ربا میرے گناہ پانی دیا قطریاں نالوں زیادہ پر تیری رحمت نالوں زیادہ نہیں. میرے گناہ درختاں دیا پتیاں نالوں زیادہ ہو سکدے نے تیری رحمت نالوں زیادہ نہیں ہو سکدے. میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ دی زبان اندر ترجمانی کراں انجی آخدائیں گا جے میں ویکھاں اپنے عملاں والے جے میں ویکھاں اپنے عملاں والے اتے کچھ نہیں میرے پلے جے میں ویکھاں او یارا او دی رحمت بلے تے پھر بلے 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 رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ
گزرا بخشی مینوں اتے کم بن جاندا میرا رات گزر رہی ہے سجدے دی حالت دے اندر روئی جاندا ہے اللہ دی بارگاہ چ معافی طلب پیا کردا ہے جدوں جناب سحری دا ویلا قریب آیا انہیں نماز مکمل کر لئی او نفل پڑھ کے جناب اللہ دی بارگاہ چ عرض و معروض پیش کر کے جدوں واپس جان لگا ہن جناب مال دی خبر کوئی نہیں ہن دولت دی خبر کوئی نہیں حضرت رابعہ بصری پوچھدیاں نے اوے آن والے چوری کرن واسطے آیا سے کچھ لبیا بھی ہے او آکھن لگا ہاں مینوں کچھ لب گیا مینوں اللہ دی پہچان ہوئی ہے میرے اگے جو راز کھلے نے او اللہ کریم دی عنایت ہے حضرت رابعہ بصری او انی گل کر کے چلا گیا اب پھر سجدے دی حالت اندر روئیاں اللہ دی بارگاہ چرز کر دیا نے سونیا ربا میری عمر گزر گئی میں تیری بارگاہ دے اندر روندی رہی ہوں انہوں جناب ایک رات دے اندر 2 نفل انہیں پڑے نے رویا تیری بارگاہ دے اندر انہوں مل گیا مینوں کیوں نہیں ملدا آواز آئی رابعہ بصری پریشان ہون دی لوڑ نہیں جے انہوں ملیا ماں تے تیری دعا دا صدقہ ملیا جے انہوں ملیا تے تیری دعا دا صدقہ ہی ملیا اللہ دے او بندے ہو جے او چور او گناہگار مالک دی بارگاہ چے گڑ گڑا پوے ندامت دے اتھرو بہا لوے آجزی دا اظہار کر لوے تے جے او دے واسطے معافی ہے تے اسی تے سرکار دے غلام گناہگار چاہے لاکھاں لیکن اتھرو دا امام غزالی آپ فرماندے نے کل جدو معاشر دا میدان ہوئے گا نا تے بندے واسطے آرڈر ہو جائے گا کہ انہوں جہنم میں چلے جاؤ تے اچانک ایک قطرہ مالک دی بارگاہ چ عرض کرے گا سونیا ربا میں نہیں انہوں جان دینا اللہ فرمائے گا کیوں سونیا ربا اس وجہ تو کہ اے جڑا قطرہ ہے نا یہ ندامت دے نال اتھرو دی آنکھ چوں نکلے تے سونیا کیویں چلا جائے خالق امام غزالی فرماندے نے کہ اللہ خالق کائنات اس بندے واسطے جنت دا انعام آرڈر فرما دے اگر او گڑ گڑائے تے او دے واسطے معافی تے اسی بھی سرکار دے غلام آجزی اور انکساری دے نال یاد رکھو گناہگار ہر بندہ ہے کسی نہ کسی حد تک لیکن کامیابی اس شخص واسطے ہے معافی او دے واسطے جڑا گناہ کرنے تو بعد مالک دی بارگاہ چے آجزی دا اظہار کرے اپنی غلطی تسلیم کرے اور معافی طلب کرے شیطان کیوں بنیا شیطان اللہ دے بندے دا انکار کیتا حضرت آدم علیہ السلام دا سجدہ نہ کیتا تعظیمی اکڑ گیا تکبر دا اظہار کیتا خالق کائنات نے فرمایا قیامت تک لعنت تو کہ ایک غلطی ایک لغزش حضرت آدم علیہ السلام کول بھی ہوئی جدو اللہ نے جنتی چو زمین تے اتاریا لیکن اونا واسطے او سزا نہیں او دی وجہ میں کہ غلطی ہونے تو بعد آدم علیہ السلام آپ دی اکھائیں جو آنسو جاری ہو گئے اے فرق ہے صرف اے فرق ہے غلطی انسان کو لوندی لیکن معافی طلب کیتی جائے مالک دی بارگاہ دے اندر گڑ گڑا کے معافی طلب کرو کہ اللہ کریم مہربانیاں فرما دے گا کریمہ علیہ السلام دے غلاموں اسی طرح بہت سارے ایسے لوگ جنہ دی اکھاں وچوں اتھرو نکلے تے اللہ نے انہاں دی زندگی ہی بدل چھڈی فضیل بن عیاض اللہ دے بڑے بڑے ولی گزرے لیکن ولایت دا مرتبہ ملنے تو پہلے چوری کر دے سن ڈاکہ مار دے سن تے علاقے دے اندر شورا سی کہ جس جگہ تے فیاض ڈاکو کھڑا ہے نا اس جگہ تو کوئی بھی بچ کے نہیں جا سکتا فضیل بن عیاض جس جگہ تے کھڑا ہے تو کوئی بچ کے نہیں جا سکتا ایک رات کسی دے گھر چوری کرن واسطے جدو داخل ہوئے نا تے اندروں قرآن پڑھنے دی آواز سنی
تے قرآن دے اندر ایسی تاثیر سی کہ دل دے اتے ضرب لگی تو مالک دی بارگاہ چ معافی طلب کی تھی. پھر ایک وقت آیا اللہ کریم نے ولایت دے اندر شور عطا فرما چھڑے. حضرت بشر حافی آپ دے متعلق آپ ولایت دی منزل تک پہنچن تو پہلے شراب بہت زیادہ پینی, اس قدر شراب پینی کہ اپنی حالت غیر ہو جانی تے پتہ ہی کسی چیز دا نہ ہونا. گلی دے اندر نالیاں دے اتے دل کرے آپ اس طرح گرے ہونے تے کسے نو کوئی پتہ نہیں کوئی پرواہ نہیں. ایک رات شراب دے نشے دے اندر صرف جا رہے سن تے کی دیکھا کاغذ دا ٹکڑا جدے اتھے لکھیا سی بسم اللہ الرحمن الرحیم. تے نشہ ہے سی لیکن اتنا نہیں اٹھایا, دیکھیا نام اللہ دا بڑے پیار اور محبت دے نال انہوں صاف کیتا. صاف کرنے تو بعد خوشبو لگائی, خوشبو لگا کے کوئی اچھی جگہ دیکھ کے اتھے رکھ چھڑیا. خالق کائنات نے اس وقت دے اولیاء نو فرمایا, الہام فرمایا کہ بھائی جاؤ جا کے بشر حافی دی خبر لو اور انہوں پیغام دے دے اللہ خالق کائنات نے سارے پچھلے گناہ معاف فرما چھڑے. اس خالق دی ذات تے بہانہ تلاش کرتا کہ کوئی بندہ عذر, کوئی ایسا موقع, کوئی ایسا وقت جدے وچ انہیں نیکی کیتی ہوئی, کوئی بہانہ مل جائے صحیح میں اس بندے واسطے معافی عطا فرما دے. تو جو رات آ رہی ہے شعبان دی 15 دی بروز منگل دی شب شام نو, یہ تے ہے ہی رات رحمت اور برکتاں والی رات, یہ تے ہے ہی رات رحمت اور برکتاں والی. اس رات دے اندر تے اللہ خالق کے کائنات نے بہت سارے گناہگاراں واسطے خاص معافی دا اعلان فرمایا ہے اور سرکار نے خوشخبریاں عطا فرمائیاں. بعض لوگ جنہیں نا ڈران تے زیادہ انا کننا منذرین, ہم ڈر سنانے والے ہیں تو ڈرائی جان دن پتے کٹے جان گے بندہ مر جائے گا نا سارا, لیکن اگلی گل نہیں دس دے کہ اس رات بخشش بھی بڑی ہونی کہ وہ نا امید نہیں ہونا چاہیے اس بارگاہ دے وچوں. مالک دی بارگاہ چ گڑ گڑا کے التجا کرنی چاہیے. اللہ کریم اپنے حبیب دا صدقہ پھر معافی بھی عطا فرما دیندا ہے. میں آخری بات ایک عرض کراں, ایمان تازہ ہوئے گا. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دے دور خلافت دے اندر ایک بندہ سی نا, اس طرح ہی شراب پینے دا عادی تے گلی دے وچ آ رہا نا مدینہ شریف دے اندر, تے شراب دی انہیں بوتل پھڑی تے انہوں لپیٹیا ہویا تے اینج کر کے جدو گلی دا مور پرتیا تے ادھروں سامنے ویکھیا تے حضرت عمر فاروق آ رہے. حضرت عمر فاروق دا ایک اپنا جلال, اپنا رب و دبدبا, او دے دل وچ خیال فوری طور تے آ گیا کہ عمر تے او جن نے اپنے انہوں بھی معافی نہیں دیتی تے آج اگر یہ ہاتھی چڑھ گیا تے انہیں گلی دے وچ کھلار کے مینوں درے مارنے تے ساری برادری دے اندر, محلے دے اندر, سارے شہر دے اندر بے عزتی ہونی. تے جدو ایسا ویلا ہے نا تے پھر بندہ کہندا ہے یا اللہ آج کیتے معافی دے دیں, آج کیتے بچاویں, تے پھر مننا پھر نہیں کدی کرانگا. تے یہی جملہ او دی زبان وچوں نکلیا یا اللہ آج کیتے عمر دے دریاں کولوں مینوں بچائیں, اے ضلالت اے جڑا شورا ہو جائے گا یہ دے کولوں بچائیں تے میں وعدہ کرنا کہ آئندہ کدی شراب نہیں پیواں گا, توبہ کرنا سچی پکی. تے انہاں دل وچ خیال کردیاں حضرت عمر فاروق دے قریب چلا گیا. جدو ٹکرا ہویا نا تو حضرت عمر فاروق نے بھی پتا سی بھی پکا پاپی, کیا فرمان لگے کدھروں آ رہے ہیں, ڈردیا آکھن لگا حضور بچیاں واسطے دودھ لینے واسطے گیا سی, بچے تڑپ دے پے سن, روندے سن پے تے میں دودھ لین واسطے گیا بازار وچ تے او لے کے آ رہے ہیں. تے حضرت عمر فاروق نو پتہ سی بھی شرابی آ, فرماندے نے اے ہاتھ اندر کیا کہ حضور دودھ دے بوتل لے, تو فرمایا کپڑا ہٹاؤ. تے ہن پیراں تھلوں زمین نکلی تے دل وچ کہے وی ربا سونیا جے کتے اج بچاویں نا تے پھر. تو حضرت عمر فاروق آپ نے پکڑیا, کپڑا اتاریا, جدو ویکھیا تے جناب واقعی دودھ نکل آیا ہے. حضرت عمر فاروق فرماندے نے بیلیاں مینوں پتہ ہے تو پکا شراب پینے دا عادی ہے, شراب چھڈی کوئی نہیں, تو جدوں موقع ملے شراب نوشی کرنا ہے. ہن تو دس ایک ہی کیتا ہے کہ جناب واقعی دودھ نکل آیا ہے. او بندہ آکھن لگا زور جے مارو نا تے میں عرض کرنا چاہنا میں واقعی شراب لے کے پیا ہونا سا, جدوں گلی دی
کر مڑیاں تے میری نظر تھاڑے چہرے تے پئی ہے میں اللہ دی بارگاہ دے اندر عاجزی دے نال اپنے دل دے اندر ہی گڑ گڑا کے التجا کیتی ہے اے سونیا ربا آج اگر عمر دے جلال تو مینوں بچا لوے میں سچی توبہ کرنا ہے اگے تو شراب نہیں پیواں گا عمر پاک میں جدو انی گل کیتی ہے تسی بوتل پکڑ کے کور ہٹایا ہے اللہ کریم نو توبہ اتنی پسند آئی ہے اللہ نے لے کے شراب بھی آیا سا اللہ کریم نے اس توبہ دی وجہ تو اس شراب نو دودھ دے اندر تبدیل فرمایا پر اے ہے کہ بھی وہ ندامت دے اچھرو بندہ لے کے تے آئے نا کچھ وہ آنسو جڑے تنہائی دے اندر یا دلوں جڑی ایک آواز بندے دی نکل دی ہے کہ نہیں بھی واقعی میں اتنا گناہگار ہاں کہ مالک دی بارگاہ چ معافی طلب کرنی چاہیے اور اے حالت معافی طلب کرنے والی اللہ کریم نو اتنی پسند ہے نا اتنی پسند ہے اللہ کریم جدو بندہ معافی طلب کرتا ہے نا اللہ پاک فرشتیاں دی جماعت دے اندر اعلان فرماندا ہے فرشتے دیکھو ذرا ویکھو تے صحیح میرے بندے نو اینو پتہ ہے کہ بھی میں کسے دا گناہ کیتا ہے تے کسے کولوں معافی بھی منگنی اینو پتہ ہے کوئی ایسی ہے ذات جن نے مینوں معافی بھی عطا فرمانی اینو پتہ ہے کہ کوئی ہے ایسی ذات اعلی کہ جدی بارگاہ چ میں روک کے گناہاں دی معافی طلب کراں گا تے انہیں معاف بھی فرما دینا ہے بندہ آخری ساں بھی چل دے ہون اس ویلے بھی اگر مالک دی بارگاہ چ گڑ گڑا کے التجا کرے تے اللہ اپنے بارگاہ دے وچوں معافی عطا فرما دے لیکن دیگر اس رات دے وچ جڑے میں اگے معاملات عرض کیتے نے پہلے ابتدا دے اندر والدین دا نافرمان حاسد کینہ اور بغض رکھنے والا قطع تعلقی کرنے والا تکبر کرنے والا یہ معاملات جدے اندر ہوں گے اس بندے نو اس رات بھی معافی نہیں تے کوشش یہ کرو کہ اس رات دے آنے تو قبل جڑے احباب جنہ دی چاندیاں نہ چاندیاں دل آزاری کسی بھی موقع تے ہو جاندی ہے لوگ معافی آج کل تے میسیجز چل جاندے نے بھی شبان دی رات آ رہی ہے اللہ کے لیے مجھے معاف فرما دے اگر تے سرسری طور تے کیتا ہے تے اگر اس بندے نے معاف فرماتا تے معافی پھر بھی ہو جائے گی تے معافی طلب کیتی جائے تاکہ وہ چیزاں موجود ہی نہ ہون جدو اس وقت اس رات دے اندر اسی اللہ دی بارگاہ دے اندر التجا کریے تے پھر پکی امید ہوئے کہ اللہ کریم نے اج معاف فرما ہی دینا اللہ کریم عمل دی توفیق نصیب فرمائے اس رات نو اے جڑے ایام لیلۃ القدر شب برات اے دیگر راتاں عیدین دیاں راتاں اے بھی عبادت دیاں راتاں ہوندیاں نے اسی سمجھنے ہیں کہ روزے مکے نے تے ہن عید آ گئی تے ہن جو مرضی کرو جڑے لوگ نمازی بھی بنے ہوندے او بھی فارغ ہو جاندے ہیں حالانکہ او بھی راتاں خاص ہوندیاں نے عبادت دیاں راتاں ہوندیاں نے اے جڑے ایام راتاں نے خالصتاً اللہ رب العزت دی رضا واسطے اپنی معافی واسطے اللہ دی عبادت کرنے دی توفیق نصیب فرمائے وما علینا الا البلاغ المبین